نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا إشكالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملارا رہنما پیچوا سال کی رہنما و طالبی ایک نظر میری طرف یا حضرت سلطان اللہ ربی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. درود پاک پڑھیے. صلاۃ و سلام علیکہ یا وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. بابا جبلت پڑھیے. صلاۃ و سلام علیکہ سید یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ. حضور میری تو ساری بہار آپ سے ہے حضور میری تو ساری بہار آپ سے ہے حضور میری تو ساری بہار آپ سے ہے. میں بے قرار تھا میں بے قرار تھا
ساری بہار آپ سے ہے حضور میری تو ساری میری تو ہستی کیا ہے میرے غریب نواز غریب نواز غریب نواز میری دوستی کیا ہے میرے غریب نواز جو مل رہا ہے مجھے سارا پیار آپ سے ہے جو مل رہا ہے مجھے سارا پیار آپ سے ہے میں بے قرار تھا میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے حضور میری تو ساری سیاہ پاروں آقا بڑی ندامت ہے سیاہ پاروں آقا بڑی ندامت ہے قسم خدا کی یہ میرا پکار آپ سے ہے قسم خدا کی یہ میرا پکار آپ سے ہے بے قرار تھا میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے حضور میری تو ساری اللہ تعالیٰ کی حمد و ثنا امام الانبیاء سرور کائنات وادی کون و مکان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ تے کروڑ ہاتھ درود و سلام تو بعد آج دائے ذکر شریف دا پہلا جمعہ تو مبارک تاجدار اولیاء امام الاولیاء قدوۃ السالکین برہان الواصلین حضور سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ دے مزار پروار تے پڑھنے دی سعادت حاصل کر رہے ہیں رب العالمین اس جمعہ کو مبارک انہوں اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے ساڈا اج دا موضوع ہے میرے نبی دے در تے حاضری بخشش دا ذریعہ ہے نبی پاک دے در تے حاضری بخشش دا ذریعہ ہے رب العالمین قرآن اور حدیث دی روشنی وچ حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے کائنات وچ کسے امت نال اللہ تعالیٰ دی ذات نو اتنا پیار نہیں جنہ پیار رب العالمین نو تاجدار ختم نبوت دی امت نال جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نبیاں چوں اعلیٰ مقام رکھ دے اوویں ہی آپ دی امت تمام امتاں وچوں اعلیٰ مقام رکھ دی جویں کائنات وچ کوئی نبی امام الانبیاء دا ثانی نہیں
اسی طرح نبی پاک دی امت دا بھی کائنات میں کوئی امت ثانی نہیں. یہ وجہ نسبت مصطفیٰ ہے، تعلق مصطفیٰ ہے. یہ سارے انعامات، سارے اکرام، ساری شان اور برکتاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی وجہ تو ملیاں. پہلیاں امتاں ہوندیاں سن، گناہ کردیاں سن، عذاب ہوندے سن. جدو ساڈی باری آئی رب العالمین دے محبوب نے عرض کیتا یا اللہ ہن فرمایا سونیا پریشان نہ ہو، جنہ چر تم بھی اوننا چر انہاں نوں ککھ نہیں آتا. ایک انعام ملیا تے کسی وجہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم. یا اللہ پھر گناہ دا کی بڑھے گا؟ فرمایا محبوب پریشان نہ ہو، میں حال دس دینا کر اے لین انہاں دے گناہ معاف کر دیں گے. یا اللہ کی فرمایا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک، سونیا نے کہہ دو جدوں اپنی جاناں تے ظلم کر تواڈے بوے تے آ کے معافی منگن میں رب معاف کر دے. سبحان اللہ. میں کیا بات کتنا آسان جا حل دس دینا. کسی بندے نو کسی مسئلے دا حل پتا ہوئے وہ کدی پریشان ہوئے کرے نہ کرے او دی اپنی بیوقوفی ہو سکتی، لیکن حل ہوئے تو پریشان نہیں ہوتا. فرمایا سونیا صبح قیامت تک قرآن کی زینت آیت بنا دماں گا. اے پاہمیں امیر ہے، پاہمیں قریب ہے، پاہمیں قریب ہے، پاہمیں قدور ہے. سونیا پاہمیں کچھ سید ہے، پاہمیں کو امتی ہے. مولا کی محبوب کسے بھی ذات قبیلے قوم نہ تعلق رکھتا ہوئے بس حال ایک کوئی ہے، بوا تیرا ہوئے معافی میرے کو منگن میں معاف کر دیں. بوا تیرا شرط کی یہ بوا سبحان اللہ بوا تیرا ہوئے. رب نے دیکھو کتنا سونا پیکج اور کتنا سونا رستہ بہا دیتا ہے. تے جے رستہ ویکھن دے باوجود بھی کوئی نہ جاوے پتہ لگا صراط مستقیم تے نہیں. صراط مستقیم او یہ جیڑا رستہ محبوب دے بھوے نو جاندا. جیڑا رستہ محبوب دے سبحان اللہ جیڑا رستہ محبوب دے بھوے نو جاندا. میں چند ایک تفصیلی نکات پیش کرنا چاہنا، امید ہے آپ بڑی توجہ نہ سن گے اور ایمان متازہ بھی کرنا. یا اللہ جے کسے چوری کیتی ہو پہ تو کی کرے؟ یا اللہ جے کوئی شراب پیندا ہوئے تو کی کرے؟ کوئی بدکار ہوئے تو کی کرے؟ اونا واسطے حکم یا اللہ یہ تو نہیں لکھے کہ جڑا چوری کرے محبوب تے بوبے تے آجے معاف کر دیں. یہ تے کوئی نہیں لکھا جڑا نمازہ چھڑے محبوب تے بوبے تے آجے معاف کر دیں گا. یہ تے کوئی نہیں لکھا جڑا روزے چھڑے محبوب تے بوبے تے آجے معاف کر دیں گا. یا اللہ تو تے لکھیا ہے وَإِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ. بڑا سونا نقطہ قرآن دی آیت پڑھی میں سمجھ آئی. اگر رب صرف یہ لکھ دیتا نمازہ چھڑنا ہے محبوب تے بوبے تے آجو تانوں معاف کر دیں گا، انہوں نے تے موجے لگ جائیں گی تو دوجے مسکرائی چھوڑا. کسی گل تک کوئی جواب نہ ہوئے تو آخری حقوقہ بندہ مسکرا چھوڑا. بندہ کم از کم مسکرا کے ہاں جہاں ملائی. آجالا موضوع پہ آئے مسکرانا ہے. رب العالمین نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی اس شان اور عظمت رو ذکر کرتے ہوئے کسی ایک جرم دا ذکر نہیں کیتا، کسی ایک گناہ دا ذکر نہیں کیتا، کسی ایک عیب دا ذکر نہیں کیتا، بلکہ مطلق فرما دیتا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا. سونیا ظلم کوئی بھی ہوئے بس بوا تیرا ہوئے. وہ ظلم کوئی بھی ہوئے، گناہ کوئی بھی ہوئے، سونیا بوا تیرا ہوئے. اوتھے جان معافی میرے کو مانگ جان. انہاں نوں یہ نہ پتہ لگے گا معافی پہلو مانگی ہے کہ رب نے کرم پہلو فرما. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ. توجہ فرماؤ. فرمایا سونیا کی کر وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. جدوں اپنی جاناں تے ظلم کرن تے کتھے آ جان؟ بولو بولو کتھے آ جان؟ تیرے بوبے تے آ جان. کی کرنا جاؤکا تو ہٹی بار کا بچ آ جائے. تو جے کسے بندے نو اے لگدا ہے کہ اے آیت کریمہ صرف نبی پاک دی حیات طیبہ واسطے سی تے لیاوے دلیل دسے کہ صرف جنہ چر نبی پاک حیات سن انہاں چر ہی حکم سی ہیں تے ماں نے پتر ہی نہیں جمیا جڑی ایویں دی دلیل لیا کے دوے. تے میں بھی حضور سلطان العارفین دی درگاہ دا خادم نہیں کہ دلیل دوانا. نبی زندہ ہون تا بھی ہوندنی، نبی پردہ فرما دن تا بھی ہوندنی.
पे मैं खात्मा पे ਉਹਦਾ ਮਾਂ ਦਾ ਤੇ ਮਰਤਬਾ ਹੀ ਬੜਾ ਹੈ। ਮੈਂ ਜੋ ਫਰਮਾਓ ਰੱਬ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ ਆਪਣੀਆਂ ਜਾਨਾਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਨ ਤੇ ਕਿਹਦੇ ਬੂਬੇ ਤੇ ਆ ਜਾ जाऊका काफ ज़मीर खिताब इमाम अल-अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया सोनिया ਤੁਹਾਡੀ ਬਾਰਗਾਹ ਜਾऊं बोलो जुर्म करन ते होण किथे वे किथे होण सोनिया ਤੁਹਾਡੇ ਬੂਬੇ ਚ ਆ ਜਾਣ जो करते पे नहीं भाई बिल गैस दा आया है ते चोर वापदा च जाओ ते पे हो जाएगा बोलो सही भाई ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਉਂਦੀ ਕਿ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਿੱਲਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ कोई मसला नहीं इंसान समझ आ गई बड़ी बात तवज्जो करो भाई तवज्जो करो तुसी भाई तुसा मामला की कीता है बिजली दे बिल दा मसला हो गया है ते जोर किथे गए तुसी टेलीफोन दी एक्सचेंज में कर गए कि जनाब यार इस बिल नु कट कर तो हो जाएगा भाई जिदा काम है ओदे कोल ही जाना पड़ेगा जिदा काम है ओदे कोल ही जाना पड़ेगा ना तवज्जो नहीं की थी भाई देखो नहरों चोरी पानी लांदे हो उतों ਤੁਹਾਨੂੰ ਬੇਲਦਾਰ ਨੇ ਫੜ ਲਿਆ ਕਿਹਨੇ ਫੜ ਲਿਆ ਬੇਲਦਾਰ ਨੇ ਫੜ ਲਿਆ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਪੈਸੇ ਦਵੋ ਤੇ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦੇ ਰਹੋ ਭਾਈ ਜੇ ਹੁਕੂਮਤ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾ ਤੋ ਛੱਡ ਦੇਗੀ ਐਸੇ ਗੱਲ ਤੋਂ ਕਿ ਸਾਡੇ ਬੰਦੇ ਨੇ ਤੈਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਬੋਲੋ ਸੀ ਭਾਈ ਜੁਰਮ ਬੇਲਦਾਰ ਦਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜੁਰਮ ਤੇ ਕੀਤਾ ਹਕੂਮਤ ਦਾ ਭਾਈ ਜਿਹਦਾ ਜੁਰਮ ਕੀਤਾ ਮਾਫੀ ਵੀ ਉਹਨੇ ਦੇਣੀ ਕੀ ਬਾਤ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਗਰ ਤੁਸੀਂ ਗੱਲ ਸਮਝ ਰਹੇ ਹੋ ਤੇ ਕੀ ਬਾਤ मैं ना क्या बात है यही ते कुरान दी कमाल है यही ते खूबसूरती है कि ओदे हर नुक्ते थले हर ज़ेर ते ज़बर ते पेश थले अल्लाह ने इनियां हिकमतां रखियां ने समझ आते ने ये नहीं फरमाया कि इस ज़लमु अनफुसहुम अपनी जानां ते जुल्म करो ते मेरे बूबे ते आ जाजे बल्कि फरमाया तू अपनी जानां ते जुल्म कर महबूब तेरे बूबे ते आ जान जानता जुल्म तेरे बुआ महबूब दा गुनाहगार तेरे मुजरिम तेरे ते बुआ महबूब दा फरमाया ना जाओ महबूब दे बुए ते मेरे बुए ते आ जाओ जानता तेरा बुआ के है फरमाया जाओ का कह के एक रास्ता पे आवा भावे महबूब दा बुआ होवे भावे मेरा बुआ होवे बुआ एक ही है यही तो दसदा पिया जिथों मर्जी मुड़ के हो वो बुआ एक ही है भावे महबूब दे बुबे ते टुर जाओ वो भी मैं खुदा दा बुआ नारे तकबीर नारे रिसालत ताजदारे खुतबे नबूवत ताजदारे खुतबे नबूवत साडा अकीदा सुन लो पहले बंद कर कोई शख्स डायरेक्ट अल्लाह को माफी मंगे ते अल्लाह अपनी मर्जी नाल ता भी माफ कर सकदा अल्लाह किसी का मुहताज जेड़ा मुहताज होवे खुदा नहीं हुंदा कोई बंदा डायरेक्ट भी मंगे अल्लाह को अल्लाह दे देंगे ओनु कोई रोक टोक कुछ दसना बिल्कुल नहीं है लेकिन जो महबूब दी बारगाह दा वसीला हो सुभान अल्लाह महबूब दी बारगाह दा वसीला हो जो महबूब दी बारगाह दा वसीला ते कईयां बंदे ने ये नहीं करके समझ ਇੱਥੇ कोई बंदा बैठा चलो 2-3 बंदे फिलहाल बैठे वो घंटे तक 10-12 हो जाओगे इन्ना कोई कुछ नहीं कोई बंदा ये दसे कि ओदे नाल रब ने डायरेक्ट गल कीती होवे कोई बोले भाई जिदों भी रब ने किसी ਨੂੰ बुलाया ना बोलने जो गल नहीं रहा मैं कहता जिदों रब बुलांदा है फिर वो बंदा पीछा मेरी गल नहीं समझा अल्लाह ने आज तक डायरेक्ट मखलूक नाल गल नहीं कीती जिदों भी कीती है अपने नबियां दे वास्ते नाल कीती अपने नबियां दे डायरेक्ट गल कर सकदा कि नहीं कर सकदा उन्होंने कोई भी ऐसा वास्ता कोई हिजाब कोई रुकावट नहीं रब चाहे ते डायरेक्ट गल कर सकता है लेकिन रब ने कभी भी मखलूक आम बंदे नाल डायरेक्ट गल नहीं कीती जदों भी कीती अंबिया दे वास्ते नाल कीती गोया गल समझा देती मैं रब हो के अंबिया दे वास्ते तो बगैर तोड़े नाल गल नहीं करदा तू बंदा हो के ना तू बगैर किवें कर सकदा ने तालीम दी ये नहीं कि मजबूर है कर ही नहीं सकता नहीं मजबूर नहीं रब ने तालीम दी मेरे नाल गल करनी है ते ना दे बुबे दे रस्ते करना की
فرمایا ولو انہم اذ ظلموا اپنی جاناں تے ظلم کرو تے محبوب دے بوے تے آ جاؤ. بولو بولو کتھے آ جاؤ؟ محبوب دے بوے تے. توجہ رکھو یہ میں دلیل دینی ہے کہ یہ گل زندہ بھی ہو رہی ہے کہ بعد از مثال بھی ہو رہی ہے. یہ میں دلیل دینی ہے چیزیں جرکے لیکن توجہ فرماؤ. اللہ نے فرمایا محبوب اپنی جاناں تے ظلم کرن جاؤ کا تیری بارگاہ میں چاہ جائیں. کتھے آ جائیں؟ تیری نبی پاک دی بارگاہ تو مراد کی ہے کہ جڑا مدینہ جا سکے صرف او دی معافی ہونی ہے دوسرے دی نہیں ہونی. جانتے ہوئے وہ تو کیا یہی معاملہ آیا تو پھر میرے گھر بڑے بندے تو رہ گئے. یہ کرتے بچے بھی پورے کر سکتے مدینے کی میں جان گے. بولو صحیح. اور جڑے بس دی ٹکٹ بیچارے پڑھ کے دربار شریف نہ آ سکن وہ جہاز دا ٹکٹ کتھوں بن گئے؟ جے تے کوئی مانا یہ کڈے کہ دا مطلب صرف مدینہ شریف ہے تے محبوب ایویں دا کرم نہیں کرتا جڑا کسے تے ہو جائے کسے تے رہ جائے. محبوب ساڈے واسطے تے سانیاں پیش کردا تے سانو ہی 2 لاکھ دی ٹکٹ پے جاوے. پتہ ہوے کوئی کتے بھی بہ کے مصطفیٰ ول منہ کر لوے رب آوازاں دا محتاج نہیں. اے دیکھنا چاہندا حاضر کیڑا ہو گیا بھاویں کو اوتھے بہ کے حاضر ہو جاوے بھاویں کو ایتھے بہ کے حاضر ہو جاوے. جیڑا خود بارگاہ مصطفیٰ ول پیش میں بلا ورنہم اذ ظلموا انفسہم جاؤک محبوب تیرے بارگاہ وچ آ جان. جا یجیو صرف دسی گا سنی جا یجیو یہ دا معنی ہوندا وے آ جانا. یہ دا کی معنی ہوندا ہے؟ آ جانا. یہ دا معنی آ جانا ٹر جانا نہیں ہوندا. یہ دا معنی کی ہوندا ہے بھائی تسی ادھر میرے نال منہ کر کے تسی دربار شریف آئے ہو کہ دربار شریف ٹر گئے ہو؟ بولو تو صحیح. آ جان تے ٹر جان چ اصل میاں فرق ہوندا ہے. جیڑا آندا وے او ادھر منہ کردا ہے جیڑا جاندا ہے ادھر منہ کردا ہے. رب نے یہ نہیں فرمایا کہ محبوب ٹر جان بلکہ کی فرمایا گل ہور آسان کر دینا تاکہ ایک میں مثال دیتی سی امید تو ہم دا سمجھ آ گئی. مینوں عامر بھائی نال کوئی کام پہ جاتا ہے ٹھیک ہے میں نا یار دربار شریف کو کام میں چھوڑنا جاتے ایک میرا بندہ ہے تو وہ تسی مسئلہ حل کر دیں. یہ 2 کام کرنے گے یا تے کہیں گے کہ حضور اس بندے نوں کہو کہ وہ دربار شریف آ جاوے یا وہ کہیں گے کہ انہوں کو وہ دربار شریف ٹر جاوے. اور آ جان دا مطلب کی ہے آ جان دا مطلب ہے کہ حضور وہ بھی آ جائے گا تے میں بھی اوتھے ہی ہوں گا. کیا بات ہے کیا بات ہے آ جاوے میں بھی اوتھے ہوں گا. ٹر جان دا مطلب کی یہ کہ اوتھے ٹر جاوے اوتھے اوتھے ہوے گا پر میں اوتھے نہیں ہوں گا کام ہودا ہو جاوے گا. اللہ نے یہ نہیں فرمایا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک کہ محبوب تیرے بوئے تے ٹر جان بلکہ فرمایا تیرے بوئے تے آ جان. پتہ لگا محبوب تے گئی اوتھے ہونا ہے رب دی ذات بھی اوتھے ہی جلوہ گر ہوے گی. رب دی ذات بھی اوتھے ہی جلوہ گر ہوے گی. محبوب جدے والے اشارہ فرما دیں گے رب فرمائے گا محبوب تساں کیا دیتا ہوگے. یہ دا مطلب ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک محبوب تواڈے بوئے تے آ جان معافی میرے کو منگن میں معاف کر دیں. ہن میں وہ حدیث شریف پیش کر رہی ہوں جتھے ثابت ہوے گا نبی پاک دی دور وچ یہ موج ہے ہی ایسی نبی پاک دے وصال تو بعد بھی کوئی نبی پاک دی بارگاہ وچ حاضر ہویا نبی پاک اون جی کرم فرماندے نے جویں اپنی حیات وچ کرتے. کتاب نوٹ کرو تفسیر مفاتیح الغیب امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ نے ایسے آیت دیتا روایت نقل فرمائی. کسی نے اردو پڑھنی ہے تو تفسیر زیاد قرآن پڑھ لو. تفسیر زیاد قرآن پیر محمد کرم شاہ صاحب العزیز رحمۃ اللہ تعالی علیہ ایسے آیت دیتا آپ نے بھی روایت نقل فرمائی. علامہ غلام رسول سیدی صاحب اردو کتابہ داستا پیا آپ نے بھی ایسے آیت دیتا روایت نقل فرمائی. اور تفسیر اور بھی بڑی تفسیر ہے جڑی بھی بولو گے لب جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال با کمال نو 3 دن ہو گئے. جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی اس روایت دے راوی نے آپ فرماندے نے مسجد نبی وچ بیٹھیاں تے ایک بندہ مسجد وچ بڑھیا وہ کدی ادھر ویکھے کدی ادھر جویں کسے نوں لبدا نہیں ہوندا. آپ فرماندے نے میں انہوں بازو پکڑیا میں کہا بیلیا
کنوں لبدا پیا ہے کنوں لبدا پیا ہے جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جدوں بندہ جناب والا مسجد میں داخل ہوندا ہے کدی یہ درویندا ہے کدی او درویندا ہے سانو دے ویکھنے تو لگدا ہے کسے نوں لبدا پیا ہے میں پوچھیا بیلیا کینوں لبدا پیا ہے وہ کہنے لگا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا ستودہ صفات نوں لبدا پیا وا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ نے جدوں جملہ سنی اکھاں وچ آنسو آگئے جدو جناب والا صبح کے بندہ پریشان ہو گیا اب کہنے لگا حضور مسئلہ کی ہے آپ نے فرمایا بیلیا لیٹ کر دی دیا 3 دن ہو گئے نبی پاک دا وصال با کمال ہو گیا ہے نبی پاک قبر انور پہ تشریف لے گئے نہیں جدو جناب علی المرتضی نے فرمایا کہنے لگا منو قبر پاک تے لے جاؤ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ نو بازو تو پکڑیا قبر پاک تے لے گئے نہیں جا کے کہنے لگے اے نبی پاک کرام فرمانے حدیث دے جملے دا ترجمہ سنیو اے نہیں کہ نبی پاک دی قبر انور نانا فرمایا اے نبی پاک کرام فرمانے جدو جناب والا قبر پاک تے حاضر ہوندا ہے قبر پاک نہ لپٹ جاندا ہے روندا ہے جناب والا مٹی اٹھا کے سر وچ پاندا ہے نالے آندا یا رسول اللہ میں کی ہو گیا ہے میں تے اللہ دا قرآن پڑھ کے آیا سا جدو اپنی جاناں تے ظلم کر لو میں تہاڈی بارگاہ وچ آ جاؤ یا رسول اللہ میں گناہاں دی پنڈ سر تے رکھی ہے میں جھک کے تہاڈی بارگاہ وچ آ گیا وا دسو میں کدھر جاواں کدے بوے تے جاواں کتھے جا کے معافی منگا کون میرا پھسانے والے انہیاں گلاں کردا روندا قبر انور تے سر رکھدا ہے اکھ لگ جاندی ہے مقدر جاگ پیندا ہے ادھر اکھ بند ہو جاندی ہے قسمت دا ستارہ جاگ پیندا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ بھی تشریف لے اوندے نے فرمایا جا میری قبر تے آ کے معافی منگن والیا قد غفر لک رب العالمین نے تیرے سارے گناہ معاف کر چھڈے نے تیرے سارے گناہ معاف کر چھڈے نے جناب علی المرتضی نے روایت کی تھی پتہ لگا جویں نبی پاک اپنی حیا کے مبارک بے کرم نوازی فرماندے نے اے میں دنیا تو تشریف لے جان تو بعد قبر انور وچ پردہ کرن تو بعد بھی انہیں کرم نوازی فرمائی جدوں نے کرم نوازی فرمائی میرا دل آندا خوشی نال باغ ہو گیا ہوے گا تے دنیا والے نوں آندا ہوے گا بے بسم اللہ اللہ دا اے بھی گہنا پارا نال شفاعت سر بری نالے قبر پاک نو ویندا ہونا میں نالے اشارہ کر کے آندا ہونا میں نال شفاعت سر بری عالم مل کے کہہ لو سر نام مطلب وہ چیزیں کہہ لو سر بری سرور عالم سرور عالم سرور نام شفاعت سر بڑے عالم چھوٹ سی عالم سارا بے حد درود نبی جس دائد پسارا میں قربان
ساتھ میرا کامل ہو جنا ملیا نبی سہارا فرمایا قد غفر لک میری قبر تے آن والا پریشان نہ ہو رب نے تیرے گناہ معاف کر چھڑے نے تیرے گناہ یا رسول اللہ جڑے جناب والا حیات مبارک وچ حاضر ہوندے نے انہاں واسطے خیر ہی خیر ہے جڑے بعد وچ آن گے فرمایا حیات ہی خیر لکم و ممات ہی خیر لکم میرا دنیا تے رہنا بھی تواڈے واسطے بہتر ہے میرا دنیا تو جانا بھی تواڈے واسطے بہتر ہے جنہیں کرم نوازی نبی پاک اپنی حیات مبارک بچ کر دینے انہیں آج کوئی قبر انور دے ٹوڑ جائے میرے نبی پاک ان جی نظر فرما دینے اور منگن دا نظریہ ہو بولو میں کہتا سا پہ جس بے ادب نے روزہ مبارک کو پیچھا کر کے لوگ کے سیلفیاں بنایا نے ان کو سلیپر مارنا چاہیے جنہوں نبی پاک دی بارگاہ دا ادب ہی پتہ نہ ہو اور کمریا تینوں اینا بھی نہیں پتا کہ بارگاہ ہو بے جتھے بادشاہ بھی پر نہیں مار دیا لیکن میں کہتا ہوں جتھے اللہ دے ملائکہ دی جرت نہیں جتھے بادشاہ دی جرت نہیں ایک وہ بارگاہ ہے جتھے جنہ جھک جاؤ انہیں ہی اونچے ہو جاؤ جنہیں جھک جاؤ انہیں ہی نہیں سمجھتے پہ مروان بادشاہ گزریا خلیفہ عباسیہ دا یہ ہویا کی توجہ کرو مسجد نبی دے دورے تے گیا تے ایک شخص قبر انور تے سر مبارک رکھ کے رو لیا کی کرتا پیسے قبر انور تے سر مبارک رکھ کے رو لیا انہیں پچھلے پاسوں ایتھو پھڑ کے ہلایا یعنی کہ کی کرتا پہ تینوں پتا تینوں کی کرتا پہ انہیں نظر گھٹی تے دیکھیا حضرت ابو ایوب انصاری نے میزبان مصطفیٰ نظر پوٹ کیا کھڑے گئے تیرا کی خیال ہے منو نہیں پتا منو پتا ہے میں کی کرتا پیا میں نبی پاک دی بارگاہ بے حاضر ہویا کسے پتھر کو نہیں آیا یہ پتہ ہی نہ ہو لیکن آیا کون ہے بیٹھا کون ہے سندا کون ہے سبحان اللہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دس دیتا مت کوئی نبی پاک دی قبر پاک نو قبر پاک سمجھے ان جی سمجھے جی میں نبی پاک ہو درام فرما نبی پاک ہے بادشاہ خلیفہ ایک بادشاہ جناب والا پاسی بادشاہ حضرت امام مالک رضی اللہ تعالیٰ مناظرہ کرتا پیسے کس کے بارے مسجد نبی وچ بیٹھ کے گل کرتا ہے گل کرتا کرتا اونچی بولیا حضرت امام مالک نے فرمایا خبردار اپنی آواز نیچی کر تینوں پتہ نہیں تو کنا دی بارگاہ وچ بیٹھا تینوں پتہ نہیں تو کنا دی بارگاہ وچ بیٹھا وہ بارگاہ ہے جتھے ملائکہ بھی جھک جاندے جتھے ملائکہ بھی اپنا سر جھکا لے دے اللہ نے قرآن میں دسیا ہے جنہ آوازاں نیچیاں رکھیاں ہو مرتبے پا گئے جڑے اونچی اونچی بولے ہو جاہل نے انہوں نے کسی گل کا پتہ ہی نہیں بادشاہ تے روکتا ہے نبی پاک دی بارگاہ دا ادب سنیا تے ہوش اٹھ گئے جواب مانگن لگے تے کہنے لگے جی میں منہ قبلے وال کرنا ہے کہ ادھر نو کرنا ہے حضرت امام مالک نے فرمایا نکمیا تیرے میرا بھی الو ہوے گا جیڑا نبی پاک نو پیچھا کرے جیڑا نبی پاک نو منہ موڑ لیندا رب بودے نو منہ موڑ لیندا یہ نبی پاک دی بارگاہ دا ادب نبی پاک دی بارگاہ دا نبی پاک دی بارگاہ دا ادب حضرت سلیمان بن سہیم ایک بہت جلیل القدر صحابی گزرے آپ فرمانے لگے کہ میں سو گیا ایک دن ستا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم
میری خواب میں تشریف لے پریشان سا کسی گل پریشان کس گل تو سن کہ آپ کہتے سن لوکی روزہ انور تے حاضر ہوندے نے تے نالے نبی پاک دی بارگاہ میں سلام کہندے نے کی کہندے نے اجے ایسے نہیں کہ لوگ میں تو بات پڑھ دے یا نبی سلام علیکہ یا حبیب بولو صحیح ہے پڑھنے کے نہیں پڑھتے اس طرح ہوتے بھی لوگ کی پڑھ دیں تو حضرت سلیمان بن سعید فرما دے کہ میں پریشان ہوں نبی پاک آپ کی تشریف لے آئے تو میں کی ہویا آپ فرما دے رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی نوم میں اپنی نیند میں دیکھا نبی پاک صلی اللہ علیہ قلتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاؤلاء الذین یاتون ویسلمون علیک تفقہوا سلامہم سونے جڑے تہاڈی بارگاہ چوندے نے سلام کہندے نے انہاں دا سلام سمجھدے ہو اتفقہم سلامہم فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعم ارد علیکم سلیمان بن سعید تو یہ سوچ رہے کہ میں سلام سمجھنا کہ نہیں سمجھتا فرمایا میں سلام سمجھنا نہیں آتے سلام دا جواب بھی دے رہا ہوں میں صرف سلام سنتا ہی نہیں بلکہ سلام دا کیا بات ہے کیا تو اسی تیسے گل کی بڑے خوش ہو جانے ساڈا سلام ہوتے پڑھ سبحان اللہ کہ کسی نے پتہ لگ جائے کہ ادھر بھی جواب آیا کوئی بہنا تانوں کی پتہ ہے اگر نہیں آوے تو دا کی مزہ ہو یہ بھی ہر بندے نوں مزہ ہر بندے دی قسمت یہ بھی چیز نہیں ہے ادھر امتی سلام آکھے ادھر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تاجدار بریلی حضور اعلی حضرت مجدد دین و ملت شام رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ میرا وجدان ہے جدوں اپنی حدیث شریف پڑھی ہوئے گی فرمایا نا ام رد علیکم میں صرف سلام سندا ہی نہیں سمجھدا ہی نہیں بلکہ جواب بھی دینا وا آپ نے قلم فرمایا اٹھایا تے آپ فرمانے نے ہم غریبوں کے آقا بیٹے ہاتھ درو ہم غریبوں کے آقا بیٹے ہاتھ درون کی کہہ لو ہم غریبوں کے آقا بیٹے حد دروں نوشائے بزم جنت پیلا کچھ ساری کہہ لو نوشائے بزم جنت پیلا سلام مصطفیٰ جانے رحمت پیلا پتلی پتلی گلے قدس کی پتیاں ان لبوں کی نزاکت پہ لا اللہ ان لبوں کی نزاکت پہ لا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے وہ آخر تک اپنے آن والے ہر امتی واسطے فرمایا من زارا قبری وجبت لہ شفاعتی امام جناب والا امام اسماعیل بخاری رحمت اللہ علیہ اپنی کتاب جناب والا الکبیر وچ حدیث نقل فرمائی میرے تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا من زارا قبری وجبت لہ شفاعتی جن نے میری قبر انور نو ویکھیا میں اودی شفاعت کرانگا جن نے میری قبر انور نو ویکھیا میں اودی شفاعت کرانگا اینڈ کہہ لو جڑا نبی دی بارگاہ وچ ٹر گیا اودی بخشش دی مہر لگ گئی اودی بخشش دے بولو بولو جڑا نبی پاک دی بارگاہ وچ ٹر گیا اودی بخشش دے اودی بخشش دی مہر لگ گئی پر یاد رکھیو ہر کسی نو سعادت ملدی ہر کسی نو ملدی نہیں مکے تے بڑے بڑے ٹر جاندے نے لیکن مدینے کوئی جاندا ہے جنوں امام الانبیاء بلاندے نے جب
जो इमाम अल-अंबिया जो करते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के प्यारे साहब हजरत का फरमाते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की कब्र अंदर 70,000 फरिश्ता सवेरे होंदा ते 70,000 शाम ਨੂੰ ਹੁੰਦਾ जनाब सैयदा आयशा तो सदीका ने पूछा हो की करते फरमाया जी आके कब्र अनवर दे नाल अपने पर मस करते ने बरकतां लेंदे ने नाले दरूद व सलाम पढ़दे की करते ने बरकतां लेने नाले दरूद मैं कभी बड़ा हैरान होया मैं कि अल्लाह तो दरूद पढ़दा अल्लाह दे मलाइका भी पढ़दे उम्मत भी पढ़दी है ते जिथे जिथे है ने सारे पढ़दे ने ते फिर ये 70,000 सवेरे 70,000 शाम ਨੂੰ ਭੇਜਣ ਦੀ हिकमत की है पढ़ते नहीं पढ़ते इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अला नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा अस्सलातु वस्सलामु अलैका व अला आलिका व सहाबिका भाई जिथे जिथे है तो उथे पढ़ता कि नहीं बोलो सही भाई अल्लाह पढ़दा है अल्लाह दे मलाइका पढ़दे ने ईमान वाले भी पढ़दे ने जिथे जिथे है ने उथे ही ते नबी पाक तक पहुंचदा भी है नबी पाक तक अपनी किताबां दे बड़े हवाले ने लेकिन एक किताब है साडे जिहड़े कुछ साथी तबलीगी ने उन्हां कोल किताब है फज़ाइल ईमान ओदे विच बाब है दुरूद सलाम दस्या है हुण भावें लब्बे ने लब्बे पीड़ हुंदी सी ओदे विच मौलाना ज़करिया सहारनपुरी उन्होंने एक रवायत नकल फरमाई कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे दुनिया की जान की बात अल्लाह एक फरिश्ते दी ड्यूटी ला देगा मेरी कब्र अनवर ते खड़ा होवेगा या रसूलल्लाह और का दे वास्ते फरमाया अल्लाह ओनु सारे इंसानां दे नाम उन्हां दे वालिद दे नाम उन्हां दे इलाके दे नाम दस के खिलारेगा मेरा कोई उम्मती दरूद पढ़ेगा ओनु पता लग जाएगा और मेनू दसेगा सुनिया फलां बिन फलां ने फलाने थां तो पढ़िया है सुभान अल्लाह आज मुस्कुराहट की बात फलां बिन फलां ने फलाने इलाके तू पढ़िया जे ओ मैं क्या कमलिया जी दे खातम दा ये मकाम है ओनु पढ़न वाले दा भी पता है पढ़न वाले दे बाप दा भी पता है इलाके दा भी पता है उस आका दा अपना की मकाम है की कहंदा मैं सोची पे गया मैं क्या कोई जिथे जिथे कोई है ने पढ़दे हैं सब मेरी पहचान सा वाली गल जिथे जिथे कोई है उथे उथे पढ़दे हैं ते भाई पहुंचदा भी है लेकिन 70 सवेरे 70 शाम ਨੂੰ ਇਹ ਕਿਉਂ ਖੜਾ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ ਰੱਬ ਜਾਣਦਾ ਸਭ ਕੁਝ ਬੇਈਮਾਨ ਇਹਨੇ ਤੇ ਵੀ ਹੋਣੇ ਨੇ ਕਹਿੰਦਾ ਇੱਥੇ ਕਹਿਣਾ ਇੱਥੇ ਨਾ ਪੜੋ ਪਿਆ ਇੱਥੇ ਨਾ ਪੜੋ ਪਿਆ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿੰਨੇ ਕੁ ਪਿਆ ਕਰੋਗੇ 1,40,000 ਅੰਦਰ ਵਾੜ ਕੇ ਰੱਖਾਂਗਾ ਜਿਹੜੇ ਸਵੇਰੇ ਵੀ ਪੜਨਗੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਵੀ आपने की फरमाया और पढ़ो सूरह नंबर में जिथे सूरह हजरत सालेह अलैहि सलाम हजरत समूद अलैहि सलाम का वाकया अल्लाह ने फरमाया कौम के अज़ाब आ गया पत्थर वजदे ते वेंदे ने मारे नाले नहीं दे और फिर लोकां नु ये ते पता लगदा दुरूद व सलाम दी आवाज आ रही कि पढ़दा कौन है पढ़न वाले नजर नहीं आउंदे रब ने ड्यूटियां ला दित्तियां सोहणिया जिथे जिथे होवेगा ओथे ओथे तेरे ते दुरूद व सलाम नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जिनने मेरी कब्र अनवर की ज़ियारत की बोलो बोलो जिनने मेरी कब्र अनवर की ज़ियारत की थी वजबत लहू शफाअती ओदे वास्ते मेरे ओदे वास्ते मेरी शफाअत लाजम होगी क़यामत तक दिन ओदी बख्शिश दा परवाना मैं जारी करूं बोलो बोलो ओदी बख्शिश दा परवाना मैं जारी मेरी गुफ्तगू खत्म हो गई हुण मैं सिर्फ ये चीज दसना चाहना कि जदों हर चीज का हल भी कोल है ते फिर उम्मती परेशान होकर सोवे एडी नलायकी ते गफलत नहीं होनी चाहिए सानू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह में दरूद व सलाम दे नजराने भेजन की आदत बनानी चाहिए मैं क्या कहता हूं दरूद व सलाम पढ़न की आदत बनानी चाहिए और मैं ना वैसे तो साडा हर काम ही अल्लाह के रसूल दी रज़ा वास्ते होना चाहिए लेकिन कोई काम तो तुहानू ऐसा याद होना चाहिए ना जेड़ा आपको सोने ये सिर्फ तेरे वास्ते कीता
یہ صرف تیرے واسطے کی. ایک بندہ میں ملیا وہ بس چلاتا. میں انہوں پوچھا میں کسی مدرسے پڑھے داڑھی رکھی سے ماشاءاللہ. میں پوچھا کسی مدرسے پڑھے بناتا نہیں. میں کوئی بس کیتا ہے نہیں نمازہ ماتا ہے پوری نظر جی کوئی نہیں. میں کیا تھا داڑھی شریف رکھی ہے تے عام طور تے مدرسے دے طالب علم پھر رکھ لیندے نے چھٹ کے دے تے پھر بعد میں سنت رکھ لیندے نے. تے تساں انہوں نے کیا میں کسے واسطے نہیں صرف نبی پاک واسطے رکھی. سبحان اللہ. میں کسے واسطے نہیں صرف نبی پاک واسطے رکھی. میں کیا جی اتنی گل تو کرتے نہ کہ میں نبی پاک واسطے رکھی ہے یہ تیری غیرت دی گل ہے تو انا میں نبی پاک واسطے رکھی ہے. میرا نبی بڑا لجپال ہے وہ گلاں دا مان رکھدا ہے. وہ کی رکھدا ہے گلاں دا مان رکھدا ہے. اونوں تے صرف یہودی دا منڈا پیار نہ ویکھ لے تے نبی پیچھے کٹ اڑ جاندا ہے تے جڑا ایمان والا داڑھی او دے واسطے رکھے او دی قبر چ کیوں نہ ہو. سبحان اللہ. ساری ناکامی دی وجہ ایک ہی ہے اسی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنا تعلق کمزور کرنا. ساری پریشانیاں دی وجہ یہی ہے کہ رب سانو بار بار یاد کراندا ہے. ایک بوا چھڑ دیتا تے بوے تے ذلیل ہو گئے. پریشان نہ ہو کسی کام دا کوئی بھی گھاٹا نہ ہوئے بس نبی پاک دے در دا پتہ ہوئے بوے دا پتہ ہوئے. میں نہ کتے بھی کوئی غریب امتی نبی پاک دی بارگاہ دا تصور کر لے. لکھیا قاضی اجاز مالک اندسی رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی کتاب شفا شریف میں ذکر فرمایا جو اتحیات میں جو بیٹھ کے تم پڑھنا میں السلام علیکہ ایوہ النبی فرمایا بین کر سستی نہ لفظ نہ کیا کر بلکہ انج سمجھیا کر جی میں نبی پاک دی بارگاہ میں حاضر ہو گئے. نبی پاک دی بارگاہ میں حاضر ہو گئے. توجہ نہ جملہ کیا کر کیوں ادھر تو سلام کہنا ہے ادھر امام الانبیاء خود سماعت فرما دے. توجہ نہ پڑیا ہوئے نبی پاک دی نظر کرم ہو جاوے ایڈے پاک اور آج اپنے آپ میں عہد کر دی اپنی بہت دامی دوشی پڑھو. بی بی نال بیٹھی ہو بیتے تسبیح ہو دیا کر لو ایک پاس واپی پڑھ لو ایک پاس انہوں کیا پڑھئے تم ہی پڑھ لیں. چھوٹے بچے نے چھوٹ دیا تو انہوں نے چھوڑی جو بیٹھ کے مولا یا صلی اللہ وسلم دائما نابادا یہ پڑھیا کرو. میں نہ جنہ بچیاں دے سناتا میں نبی پاک دیا ناتا تے درود و سلام وہ پھر نہ گانے سن گے نہ کچھ اور سن گے وہ بھی سون گے تو تھوڑے نال نبی پاک دیا ناتا ہی کھانے. آؤ اپنی آپ کو سماجی خالصتاً نبی پاک دی ذات میں اپنے تعلق مضبوط کریے. صبح شام نبی پاک دی بارگاہ میں درود و سلام پیش کریے تاکہ یہ تھے بھی حاضری ہو جائے گی وہ تھے بھی. اللہ نبی توفیق عطا فرمائے. آپ خدا